بسم اللہ الرحمن الرحیم ان الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا قوا انفسکم وأہلیکم نارا تمام قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مطہر معلّہ کلمے اللہ مالک اللہ واسطے نے جو پوری کائنات دا خالق و مالک یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء انگن لا تعداد بے شمار درود و سلام آقا دو جہاں حبیب کبریا والی بطہا سید الاولین والآخرین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکات انتہائی محترم بھائیوں دوستو بزرگوں عزت و احترام دے لائق معززات موقرات ماؤں بہنوں بیٹیوں اللہ مالک العلام دی مقدس معلّہ آلات عرفہ کتاب دا ایک مقام ہے رب ارض و سما کلو دعا ہے اللہ میں گناہگار نو دا مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے رب ارض و سما سنن تو بعد میرے سمیت جتنے دوستو احباب محبت عقیدت مودت چاہت پیار الفت انس دے نال تشریف لے کے آئے ہو اللہ سب نو عمل دی توفیق عطا فرما دے تو صحباب میرے تو قبل خطیب ابن خطیب مقرر شریف ہیں واضح و سلحان حضرت مولانا سلمان شریف صاحب انہاں دا بڑا جاندار شاندار خطاب سماعت فرما رہے سو اور میرے تو قبل حضرت مولانا عبدالسلام صاحب انہاں دا تسی بھی خطاب سماعت فرمائے اور میرے تو متصل بات مقرر شیری بیاں واضح خوشلحان حضرت مولانا ہارون یاسر بگوی صاحب انہوں دا بھی خطاب ہوئے گا
اور میرے ذمہ جو موضوع ہے اولاد دے حقوق کی نے یہ بارے میں 2-4 گزارشات کراں دعا ہے اللہ سانو اپنی اولاد دے حق پہچانن دی توفیق عطا فرمائے۔ حضرت حافظ عبدالوحید کوکب صاحب وہ کہتے سی بھی دعا بھی کرنی ہے۔ ساڑھے مرکز دے ہمسائے شیخ حضر صاحب انہاں دی پھپھو دے بیٹے سی، گزشتہ دنوں دے اندر اللہ نو پیارے ہو گئے، اللہ انہاں دی قبر نور نال منور فرمائے، حسنات درجات اللہ بلند فرما دے۔ اللہم افرشوہ من الجنہ والبسوہ من الجنہ وافتحوا لہ بابا من الجنہ۔ بات ہے اولاد کتنی بڑی نعمت ہے، یہ اس بندے نو پوچھو جن دے کولے نعمت نہیں ہے کہ اولاد دی قدر کی ہے۔ اولاد اللہ سارے نو دیندہ ہے، لیکن ہمہ وقت ایک گل یاد رکھو، کئی بندے دعا کران دے مولوی جی دعا کرو اللہ میں نے پتر دے وے، تو کلی پتر دی دعا نہ کرایا کرو، بلکہ آکھا کرو مولانا دعا کرو اللہ میں نے نیک بیٹا عطا فرمائے، سارے بیٹا عطا فرمائے۔ اور دور حاضر دے اندر جتنا فتنہ اور شر ہے، شاید اسی اپنے بچیاں نو انہا ٹائم نہیں دے پاندے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، وَالنَّبِي هُرَيْرَةَ صحیح بخاری، وَالنَّبِي هُرَيْرَةَ أَنَّ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم كُلُّ مَوْلُودٌ يُولَدُ عَلَى فِطْرَتِهِ فَأَبَوَاهُ يُحَوِّدَانِهِ أَوْ يُنَصِّرَانِهِ أَوْ يُمَجِّسَانِهِ۔ سرکار مدینہ نے اور بچہ اپنے دین اسلام تے پیدا ہوندہ ہے، بچہ مسلمان پیدا ہوندہ ہے، یہودیاں دا ماحول ملدا ہے یہودی بندا ہے، عیسائیاں دا ماحول ملدا ہے عیسائی بندا ہے، بے دینہ دا ماحول بندا تے بے دین بندا ہے۔ بچہ دین اسلام دین فطرت تے پیدا ہویا ہے، بچہ کورو کاغذ ہے، اگر وہ بچہ خراب ہویا ہے تو سمجھو اسی باپ ہون دا حق ادا نہیں کیتا، اگر بچہ کسے غلط لین تے اتریا ہے تو سمجھو اسی باپ ہون دا حق ادا نہیں کیتا، اگر اسی اس بچے دے حقوق دا خیال رکھ دے تے بے راروی دا شکار نہ ہوندا، بلکہ وہ والد انسان ہے نیک اولاد بندا۔ تاں اللہ دے قرآن نے بھی دسیا ہے، نبیاں دی بھی یہ فکر ہوندی سی بھی یا اللہ اولاد دیویں پر دیویں نیک نیک اولاد دا سوال کرو، ذرا توجہ فرماؤ۔ رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان فرما رہے آئے، اللہ دا جدوں بھی سوال کریں نیک اولاد دا سوال کری دائے۔ رب کائنات دے پیغمبر ابراہیم پیغمبر نے بھی سوال کیتا ہے، رب حبلی من الصالحین، اگر ربا سونیا میں تیرا خلیل اپیل پہ کرنا وا اولاد دیوی پر نیک اولاد دیوی۔ آج زکریا نبی نے بھی چوڑی چکی ہے اور اللہ دے سامنے میں التجا پہ کر دینے، آمن رب حبنی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء۔ زکریا نبی آندے نے اللہ سونیا میری بھی اپیل اولاد دیوی تے نیک اولاد دیوی۔ اللہ فرماندے نے اولاد دے معاملے چ سوال نیکی دا چاہیدہ ہے، اولاد دے مقاملے دے اندر سوال بیٹے دا چاہیدہ ہے۔ اگے میریاں مردیاں نے میں پواں بیٹا دیواں بیٹی دیواں مینوں پوچھن والا کوئی نہیں۔ یہب لی من یشاء اناثا ویہب لی من یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا۔ اللہ دا میں جنوں چاہنا وا بیٹے دینا وا، جنوں چاہنا وا بیٹیاں دینا وا، جنوں چاہنا بیٹے بیٹیاں کٹھے دینا وا۔
تے جنوں چاہنا وا کچھ بھی نہیں دیندا۔ امام بغوی نے اپنی مشہور زمانہ تفسیر بغوی معالم تنزیل دے اندر آمنے یہب لمن یشاء اناسا، اللہ دا میں جنوں چاہنا بیٹے دے بیٹیاں دینا وا۔ آمنے جویں اللہ نے لوط نبی نو بیٹیاں ہی دتیاں سن تے بیٹا دتا ہی کوئی نہیں، اللہ دا میں جنوں چاہنا وا بیٹے دینا وا۔ آمنے جویں اللہ نے ابراہیم علیہ السلام نو بیٹا دیتا تھی تے بیٹی دیتی کوئی نہیں، اللہ دا میں جنوں چاہنا بیٹے بھی بیٹیاں کٹھے ہی دے دینا وا۔ امام بغوی آدھے نے جویں اللہ نے تیرے تے میرے محبوب پیغمبر نو بیٹے بھی دیتے سن تے بیٹیاں بھی دیتیاں سن، اللہ دا میں جنوں چاہنا کچھ بھی نہیں دیندا، اللہ دا یا نبی نو میں بیٹا بھی نہیں دیتا تے بیٹی بھی نہیں دیتی۔ اتھو یہ پتا تھا اپنوں لگتا ہے نا یہ بیٹے دین والا تے بیٹیاں دین والا سلسلہ کندے کول ہے؟ کوئی مولوی کوئی بندہ دے سکتا ہے؟ تا میں آنا بھی ساڑھے پاکستان سے جنی جہالت ہے نا، کسے منڈے دا ویاں ہوئے نا ویاں تے دعا کریا کرو اللہ انہوں کو تی پتر چھتی دے دے، نا منڈا دے وے کڑی دے دے وے صحیح نہیں تو بیچارے دا ہار بڑا برا ہوندا جی، وہ بیچارہ کتے ملن جوگا بھی نہیں ہوندا، کتے پھوپھی کول گیا کتے ماسی کول سنا پتر اللہ نے کوئی جی دیتا ہے، آدھا ماسی اجے تے کوئی نہیں، بیچارے نو اللہ دے ہی دے وے، وہ بیچارہ ہی ہو جاندہ ہے، وہ آنا جانا بھی چھڑ دیندہ ہے۔ تے کئی مائیاں وہ فری مشورے دیں دیاں لا پتر ایڈا فکر نہ کریں، ساڑھی مسجد والا جڑا مولوی ہے ارنی دی کھال تے توید لے دا منڈا ہی جامدہ ہی، یہ مولوی نے تو نہیں بناتے رکھے نے کڑے رکھے نے لے جا ایک منڈا لے جا کڑی لے جا حمل کر دے نے۔ اور میں قرآن دی آیتاں پڑھیاں نے حضرت ابراہیم علیہ السلام کو کوئی ارنی دی کھال لڑا توید نہیں سی بھی 86 سال تو آئی منگی گئے نے، ٹائم نال نہیں سی ہو سکتا۔ اور لوط علیہ السلام کو تیاں ہی تیاں سی، وہ تو نبی سی ڈائریکٹ اللہ نہ رابطہ سی، انہاں کول کونی سی توید منڈے والا، انہاں ارنی دی کھال والے لکھے نے انہیں ہم منڈا ہی جامدہ ہے۔ اس حالت چو نکلو ایک ہی دے کول اختیار ہے اللہ کول۔ خیر اور رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہے ہیں، عرش والا مالک رحمان اعلان فرما رہے آئے۔ آپ آدھا قصور رہنے ادھرا مذہبی علاقہ ہے، ادھر تو راوی جاؤ نا، ادھر راوی والے پاس اتھے منڈا جمے تو انہا نا پہلا کی رکھ دینے اے پیران دیتا ہے، انہا نا کی رکھ دینے پیران دیتا، تو جو انہا دے کار چھوڑی ہو جائے پھر وہ جاتے پوچھ دینے پیر جی اندھا کی نا رکھیے، اندھا نا اللہ رکھی، میں جڑا منڈا ہوئے تو اڈے کھاتے تھے جڑی کڑی ہوئے اللہ دے کھاتے، بھی جب منڈا ہو گیا تو پیران دیتا جے کڑی ہو اللہ رکھی نہ رکھو اندھا، میں تُسی اندھا مطلب کڑیاں تُسی نہیں دیں دے۔ امام کائنات محمد الرسول اللہ، امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے، سرکار مدینہ نے دسے آوے، اللہ بیٹا دے وے اللہ بیٹی دے وے، باپ دا پہلا حق کے وے او دے سجے کان دے اندر اذان پڑھانا، نبی پاک اندر باپ دا حق پیا بن جائے، اب باپ دے حق دے اندر چیز شامل ہے، کیونکہ پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی حضرت فاطمہ اللہ نے حسن بیٹا عطا کیتا ہے، اور میں حسن دی قسمت تو بھی قربان جاواں، ایڈی قسمت والے حضرت حسن، حالانکہ سرکار مدینہ نے کدی اذان نہیں سی پڑھی، نبی پاک دے مؤذن اذان پڑھ دے سی، میرے نبی دے مؤذن بھی 4 سن جڑے اذان پڑھنے والے، نبی پاک دا مؤذن عبداللہ ابن مکتوم، نبی پاک دا مؤذن حضرت بلال، نبی پاک دا مؤذن ابو محذورہ۔ چوتھے دا نا دسو، سارا دن موویاں ویندے رہندے، فلماں ویندے رہندے، فیس بک تے جٹے رہندے، جے دسو چوتھے دا نا، اب 500 روپیہ نام دیاں گا نقد دسو ہن ویندے نے میرے منے۔ نبی پاک دے 4 مؤذن سی، اینی ساڈو نبی پاک نال محبت ہے، 4 بانگیاں دا بھی نہیں پتہ،
अगर और फरमाओ, इमाम कायनात हबीब किबरिया मोहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सरकार ने कदी अजान नहीं पढ़ी, पर मैं किस्मत तो कुर्बान जावा। नबी पाक दे चार मुअज्जन हजरत बिलाल, हजरत अब्दुल्ला इब्ने मक्तूम, हजरत अबू महजूरा, हजरत सादुल कुरज, ये चार बांगे अजाना पढ़ते ने। पर जदों हजरत हसन पैदा होए ने, मैं उन्हां दी किस्मत तो कुर्बान जावा। सज्जे कन च अजान दो जहाना दे सरदार ने आप पढ़ी। नबी पाक ने अजान वो पढ़ी है जिहड़ी असी पढ़ने आ, और सज्जे कन च अजान कहवाना जदों बेटा जम्मे प्यो दा हक उदों ही शुरू हो जाता है कि उहदे सज्जे कन च अजान पढ़ाना उहदे बाप दे हक दे अंदर शामिल। अच्छा हुण तां दौर वाहवा एडवांस आ गया है। निक्के हुंदे जदों असीं छोटे हुंदे सा ना, तो बाल जम पैना, पहला अगले नाई नूं सददे सी, वो नाइयां ने एडा को सखना रखिया हुंदा सी, उहदे च मौलवी बांग पढ़दे सी। वो नाई ने वखरे पैसे लैने, मौलवी ने वखरे लैने, साई आपदी आपदी। हुण ये दौर खत्म हो गया। मैं बाबा चिर जदों पैगाम चैनल रहा ना, को 8 साल शुभ रिसर्च, तो वो लाहौर वाले फिर जिहड़े सी वो भी कई वारी आंदे मौलवी जी तुसीं बांग पढ़ो। वो किसी दे बांग चंगे भले एडवांस लोग अजान पढ़न जाना ना, तो मैं लियाओ मुंडा अजान पढ़ने। उन्हें मौलाना ज़रा एक मिनट सब्र कीजिए, अजान पढ़ दे ना। उन्हें पता की करना है, ऐसे मुसलमान ने इन्हां दी खरे इसलाह कदों होनी। हूँ वो सखने मोगे ने, वो कागज दी अं तूती जी बना देने वटते आंदे इहदे च पढ़नी, इधर अपने मुँह में रखें, इधर बच्चे के कान में रखें, अब अजान पढ़ें। मैं मेरी जिन्नी आवाज़ है पूरे कमरे च सुनती, तुसीं बोला जम लिया किते जिन्होंने मेरी आवाज़ नहीं सुनती। आपदा टुच जरूर ला रखे, इत्थों फड़ो। वो मेरे रंगे मौलवी बेचारे सादे भी फड़ते बैठे होंगे ने तूती, भी सानू इन्हां दीन सिखावना है, इन्हां दे हत्थां दी तूतियां असीं फड़ के दाना पढ़ांगे। और असां इन्हां नूं दीन दसना है कि दीन की है। ये कोई सानू सिखा देने तूती फड़ लो, मैं तूती आपे ही बजाओ, असीं नहीं कदी बजाई। इमाम कायनात मुहम्मद रसूलुल्लाह, इमाम कायनात हबीब किबरिया मोहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी हदीस तिरमिज़ी दी अर्ज कर रहा वां। अज़्ज़न रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम फी उज़ुनिल हसन हीन वहीन वलदतहु फातिमा। जदों नबी पाक दी बेटी फातिमा दे घर हसन पैदा होए ने, सरकार ने सज्जे कन च अजान पढ़ी है। और सिर्फ सज्जे कन च अजान कहना मेरे नबी पाक दी सुन्नत है। और मैं अर्ज कर रहा, बाप दा पहला हक शुरू होया है, और नबी पाक ने दूजा भी हक दसिया है कि जदों बच्चा पैदा होवे मेरे नबी आंदे ने गुड़ती देना भी सुन्नत है। सरकार आंदे ने गुड़ती भी किसी नेक बंदे को दवाई, किसी जुनाब नमाजी बंदे को दवाई। दलील की है सही बुखारी किताबुल हकीका, आ नबी पाक दा परवाना, अल्लाह दे नबी दा दीवाना हजरत जुनाब अब्दुल्ला बिन नबी पाक दा परवाना हजरत अबू तला आंदे ने कि जदों रब्बे कायनात ने हजरत अनस रज़ी अल्लाह तआला अन्हु आंदे ने जदों अबू तला नू बेटा दिता ते मैं चुकिया ते मैं सरकार दी खिदमत च लै गया। मैं आख्या अल्लाह दे नबी जी इस बच्चे नू गुड़ती दे देवो। पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गुड़ती देन दा तरीका भी दसिया है। नबी पाक ने खजूर पकड़ी, मुंह च रखी, चबानी शुरू की थी। जदों मेरे नबी दा बाबरकत लुआब शामिल होया, खजूर जनाब थुक नाल तर हो गई। नबी पाक ने पकड़ी ते बच्चे दे तालू नाल लाई, वो बच्चा चट्टी जांदा है। सरकार आंदे वेखो इन्हां अंसारियां नू खजूरां नाल मुहब्बत किन्नी है। फसम्माहु इब्राहीम, नबी पाक ने उस बच्चे दा नाम इब्राहीम रख छड़िया है। गुड़ती किंदे कोलों दवांदे सी? साहबा नज़दीक फिर नबी पाक तो वड्डा कौन सी? वो आंदे सी भी सरकार कोलों गुड़ती दवाओ। तो साडा किते जनाब 4 साल बाद औखा सौखा बाल हो पैंदा, लो गुड़ती ते भी लड़ाई पई हुंदी। वो आंदे नहीं असीं तो नानकियां तो दुआवनी है, वो आंदे असीं तो दादकियां तो दुआवां दे। वो मियाँ बीवी लड़ी जाते हैं, छोड़ दा मामा दे दा
تو میں مامے نو سدو، وہ تو رات شراب پی تو مودہ ہویا پہ، مینوں دے کول دعاؤ بھی جامدہ شراباں ہی پیوے، دوجا آندا نہیں چھوڑ تا دادا دے دا، تو میں دادے نو ساتھ لیو، وہ ہوکے دے سوٹے لاں دا بو والی وہ عادت دے دے، وہ گڑتی دے گا بھی بندہ پوچھے بھی گڑتی نیک بندے کو دعاؤ یہ بھی کوئی کام میں فلانا دے وے فلانا دے وے فلانا دے وے، وہ بڑی بندہ اس چکر چ پیا رہندے نے، وہ کئی باری 3 دن گڑتی لیٹ ہو جاندی، فیصلہ نہیں ہوندا بھی دینی کنے، انج ہی سمجھو بھی بلی تے گال تے گھنٹی بننی کنے، وہ گڑتی لیٹ ہو جاندی بھی اللہ دے بندے گڑتی دے ٹائم نال دعاؤ۔ اچھا پھر دعا دے نے جہاں کو مامے کو چاچے کو جڑا مسیتے بھی نہیں وڑدا بے نماز، یہ جہاں کو گڑتی دعا دیں تو کئیاں نو آکھو بھی مولوی صاحب کو دعا لو نیک بندے نے، نہیں مولوی ویکھو نا ہن پہلے دن اسی چھور باہر کڈ نہیں پے، میں تہاڈا چھور نو کی اتوں جانا کرنٹ پی جانا ہے، اور نہیں سایہ سویا ہوندا ہے، میں سارا سایہ تہاڈے لیے رکھیا ہے، میں انگریزاں دے بال نے انہاں تو کدی نہیں سایا، میں تہاڈے نال تو او ہی چنگے نے پکھی واس، آ پکھی واس ویکھے جے کدی، وہ تہاڈے نال تو نا وہی چنگے نے، راتی بال جامدا سویرے اگلا ریڑھی تے پایا ہوندا وہ لگے جاندے نے، کچھ بھی نہیں ہوندا، انہاں دے بال کدی بیمار ہوئے نے، انہاں پورے جو رکھیا ہوندا ہے پورا سوا مہینہ باہر ہی نہیں کڈدے، واہ نہیں لواں دے تو بیمار پھر بھی ہو جاندے، وہ ایڈے ایڈے ڈاکٹر پیراں تے انہاں نوں ڈرپاں لائیاں ہوندیاں نے، ڈرپ چلدی پئی ہے، منڈا بیمار ہو گیا۔ امام کائنات محمد رسول اللہ صحابہ اپنے بچے پہلے دن ہی نبی پاک کو لے آندے، تسی پہلے دن کسی مولانا کو گڑتی دعا لے کرو نیک آدمی، اچھا کئی ہن گڑتی کیویں دے دے آ شہد دی گڑتی، انہاں گڑتی دے انہیں گلاس نو ہاتھ لایا تو چلو گڑتی ہو گئی ہے، ایویں بھی گڑتی ہوندی ہے بھی گڑتی جے کوئی شے واڑدا تو گڑتی بنے، ایویں گڑتی بندی ہو، کئی انگل لا دینا تے گڑتی ہو گئی، ایویں بھی گڑتی ہوندی ہے، نبی پاک نے کھجور چ لعاب پایا پھر جا کے گڑتی ہوئی، یہ بے دینہ کو دعا دے نا جو ایڈا کو بال ہوئے دنیا جہان دے پٹھے کام کرتا ہے، مڑ پوچھ دے نے گڑتی کنے دیتی سی، میں جڑے کسے پٹھے کو دوائی ہو جائے پٹھے کام میں کرے گا۔ حضرت اور فرماؤ امام کائنات طبیب کبریاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحیح بخاری دی حدیث سرد کر رہے آواں، نبی پاک آندے نے اللہ تی دے وے اللہ پتر دے وے، اگڑتی کسے نیک بندے کلوں دعاویں، اور صحابہ اکرام سرکار مدینہ کلوں گڑتی دعایا کر دے سن۔ کتاب الحقیقہ صحیح بخاری دے اندر نبی پاک آندے نی تجھا حق ہے وے اللہ تینوں بیٹا دے وے بیٹی دے وے، گڑتی نیک بندے کلوں دعائیں، اور پاک پیغمبر محمد الرسول اللہ نہیں بانیا پھر نہ چنگا رکھی۔ صحیح مسلم جہاں ہے نوانی ابن عمر قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان لولدک علیک حقا، نہیں باندر عبداللہ تیرے پتر دا بھی تیرے تے حق ہے، ان لولدک علیک حقا، تے پتران دے حق ادا کرو نا، جمن تو شروع ہو جاندہ ہے کام، اذان دینا تیرا حق، گڑتی چنگی تھا تو دوانا تیرا حق، تیسرے نمبر تے نا چنگا رکھنا بھی تیرا حق، اور چنگا نا کیا ہے؟ صحیح مسلم دی حدیث ہے امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، سرکار مدینہ نے فرمایا وَأَنِ ابْنِ عُمَرَ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب اسمائکم عبداللہ و عبد الرحمن، نبی پاک نے اللہ نو سب تو چنگے دو نام لگ دینے، عبداللہ نام اللہ نو بڑا پسند، عبد الرحمن نام اللہ نو بڑا پسند، بلکہ نبی پاک نے نبیاں دے نام تے نام رکھیا کرو، نیکاں لوکاں دے نام تے نام رکھیا کرو۔ امام کائنات دی حدیث ابو داؤد دے اندر وَأَنَّ نبی دردائی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاکان نے تدعون یوم القیامہ بی اسمائکم و اسمائی آبائکم فاحسنوا اسماءکم، نبی
پاک آندے نے حل قیامت والا دن ہوئے گا تینو تیرے نا تو آواز پائے گی. نبی پاک آندے نے اس واسطے فَأَحْسِنُوا أَسْمَاءَكُمْ نام چنگا رکھیا جے تے نام سونا رکھیا جے. چنگا نام رکھنا کندی ڈیوٹی ہے؟ باپ دی. ہن ایتھے ساڈے پاکستان جے اے جے بندے نے پتہ نہیں کتھوں نا کڈ لیندے نے. وہ پیغام ٹی وی فون کرنا جی نا دا مہنا دسو جڑا وہ جڑے اتنے ریسرچر سی انہوں ریسرچ کرنی انہوں نے گوگل چوں بھی نہیں سی لبھدا ہونا یہ ہر کتوں لب لیا وہاں سے مہنا دسو کی ہے بھی نا وہ رکھو جنہیں تمہیں ترجمہ آتا کوئی سوکھا رکھ لو. آدھے نہیں مولوی جی تو فلانے دا بھی ہے فلانے دا بھی ہے. تو وہ نا رکھنا جڑا پنڈ چ کسی ہور دا نا ہوئے بس وہ کلا ساڈے شور دا ہی ہوئے اور کسی دا نا نہ ہوئے. یہ بھی کوئی ٹرینڈ ہے کسی صحابی دا نام رکھ لو اللہ دے صفاتی نام دے نام رکھو. یہ نہیں کوئی ٹرینڈ بھی ساڈے شور ورگا کسی ہور دا نہ ہوئے. بابا جی عبداللہ گرداسپوری رحمت اللہ علیہ اللہ انہوں دی قبر تے کروڑ رحمت نازل فرمائے. وہ تھوڑے جے مزاحیہ بندے سے وہ کہ پنڈ گیا نا تے منڈا جمعہ جی میں جلسہ ہے انہاں بابا جی کو نا دسو انہاں نا بتیرے دسے انہاں یہ تو فلانے دا ہے فلانے دا نہیں کوئی نوکھا جا دسو جڑا کسی ہور دا نہ ہوئے. اجی رکھیے بھی چور دا نا پنڈ چ کسی ہور دا نہ ہوئے. انہاں میں نا دس دینا وہ پوری دنیا سے کسی نہیں رکھے ہونا تسی رکھ لو. انہاں یہ تو بڑی چنگی گل ہے. انہاں نام ہی قرآن چ لکھیا قرآن چ لکھیا تسی رکھ لو جی کسی ہور دا نا ہویا تو مینوں پھڑ لیا جی ہے جی کی انہاں دا نا فرعون رکھ دیو جی آکھو کوئی اور رکھ دے تو ابھی یہ بھی کوئی کما جو کام ہے ساڈے شور والا نا کسی ہور دا نا ہوئے بھی انے نا پین کوئی چج دا نا رکھ لو. وہ نا یہ پتہ نہیں کتوں ادا کرنے ہندوؤں والے کھڑتے ہیں تو کئی اللہ دے بندے انج رکھ لیندے نے اندر ترجمے دا ہی نہیں پتا ہوں. مثلا کئی نے نا رکھا ہے وہ نیک ہستیاں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسن حسین پاک بعد ہستیاں تو نا انہوں دے نال لا دیندے نے. مثلا کڑے اے منڈے دا کی نا ہے عابد حسین ان دا ترجمہ کی بنتا ہے؟ اب مولانا نے پوچھو کی ترجمہ بنتا عابد حسین دا؟ حسین کی عبادت کرنے والا. ساجد حسین دا کی ترجمہ ہے؟ حضرت حسین کو سجدہ کرنے. ساجد اسم فاعل ہے کہ نہیں؟ حضرت حسین کو سجدہ کرنے. تسی دسو ایمان والے نا صحیح ہے؟ ایمان نال دسو. عبدالعلی کنے لوکاں دا نام ہوندا ہے؟ عبداللہ اللہ دا بندہ. عبدالعلی دا کی معنی ہے؟ حضرت علی دا بندہ. کیا نام ٹھیک ہے؟ انہاں نیکاں لوکاں نوں تے معافی دے دے تھوڑی مہربانی بھی تساں تے کوئی کرنے کرو انہاں دے نام نال لا دیندے نے برکت لئی بھی وہ نیکاں لوکاں دا کی قصور ہے تسی نا ایویں دے رکھ دیو. نبی پاک نے نا چنگے تے سونے رکھو شرکیہ نام نہ رکھو. اور پرانے بابے رکھ دے یہ کون ہے محمد بخش کون ہے پیر بخش. اور میں کہا پا جی کوئی بخش نہیں ایک کوئی ہے اللہ بخش اس تو سوا کوئی بخش بخش نہیں. امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آویں سرکار مدینہ نے دسے آئی نبی پاکاں دے نام چنگا سونا رکھنا تیرے حق دے اندر شامل ہے. سرکاراں دے تدعون یوم القیامہ بی اسمائکم و اسمائی آبائکم. نبی پاکاں دے کل قیامت والے دن تیرے نا تے آواز پہ گی تیرے باپ تے نا تے آواز پہ گی. جس واسطے نام چنگا رکھی نام سونا رکھی اور او نہ رکھی جدے معنی دا بھی پتا ہوئے جدے مفہوم دا بھی پتا ہوئے جدے مطلب دا بھی پتا ہوئے. تے جس لفظ دے مطلب دا پتا نہ ہوئے دا نام نہ رکھی کیونکہ کل قیامت والے دن تیرا نام لے کے میرے رب نے آواز دینی. اس واسطے نا چنگے رکھو. ساڈی برادری ڈوگر جڑے ہیں نا انہاں دے وچ اج دے نا کو نہیں رکھدے. ہن تو کوئی شعور آ گیا ہے. ساڈا پنڈ سارا ڈوگراں دا میں کئی نا ویکھنے میں نہ پتہ نہیں ہونے دا ترجمہ کی بندا ہے. کون ہے یہ بابا واگا. وہ واگا کھرے کیڑی شے دا نا اللہ ہی جانے. یہ بھی نا روکی رکھ دین. ساڈے پنڈ دو بابے ہوندے سی بندے ہوندے نمازی سی فوت ہو گئے. ایک دا نا سی بابا ریلا دوجے بھرا دا نا سی بابا بگیلا.
ਹੁਣ ਮੈਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਸੀ ਪਤਾ ਵੀ ਇਹ ਰੇਲੇ ਦਾ ਕੀ ਤਰਜਮਾ ਹੈ ਤੇ ਬਗੇਲੇ ਦਾ ਕੀ ਤਰਜਮਾ ਹੈ। ਵੀ ਇਹ ਜਿਹੇ ਵੀ ਕੋਈ ਨਾਂ ਹੁੰਦੇ ਨੇ, ਕੋਈ ਨਾਂ ਰੱਖਿਆ ਕਰੋ ਜਿਹਦਾ ਮਤਲਬ ਕੋਈ ਸੋਹਣਾ ਬਣਦਾ। ਸ਼ਹਾਬਾਂ ਦੇ ਨਾਂ ਨਹੀਂ ਉਹਦੇ ਪਾਉਣ, ਇਹ ਨਾਂ ਪੁੱਠੇ ਪੁੱਠੇ ਰੱਖਦੇ ਨੇ। ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ। ਅੱਛਾ, ਇੱਕ ਹੋਰ ਗੱਲ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆਈ। ਕਈ ਬੰਦੇ ਆਖਦੇ ਨੇ ਮੌਲਵੀ ਜੀ ਤੁਸੀਂ ਆਖਦੇ ਜੇ ਵੀ ਇਹ ਆਵਾਜ਼ ਜਿਹੜੀ ਪੈਣੀ ਹੈ ਪਿਓ ਦੇ ਨਾਂ 'ਤੇ, ਆਹ ਤਾਂ ਅੱਜ ਤੱਕ ਸੁਣਿਆ ਮਾਂ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਪੈਣੀ ਹੈ। ਮੈਂ ਭਾਅ ਜੀ ਮਾਂ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਕਿਉਂ ਪੈਣੀ ਹੈ? ਆਖਦੇ ਨੇ ਵੀ ਕਈ ਉੱਥੇ ਅੱਲਾ ਨੇ ਪਰਦੇ ਵੀ ਰੱਖਣੇ ਨੇ, ਕੰਮ ਗਲਤ ਹੀ ਨਾ ਹੋਵੇ। ਮੈਂ ਕੁਰਾਨ ਦਾ ਯੋ ਮਤਬਲ ਤੁਬਲ ਸਰਾਈ, ਅੱਲਾ ਦਾ ਸਾਰੀ ਉਮਰ ਤਾਂ ਤੁਹਾਡੇ ਪਰਦੇ ਰੱਖੇ ਨੇ, ਉੱਥੇ ਤਾਂ ਸਾਰੇ ਹੀ ਖੁੱਲ੍ਹ ਜਾਣੇ ਨੇ। ਉੱਥੇ ਕਿਹੜੇ ਪਰਦੇ ਨੇ? ਐ ਜੀ ਤਾਂ ਮਾਂ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਪੈਣੀ। ਤੇ ਕਈ ਇਹ ਜੇ ਟੁੱਚ ਲਾਉਂਦੇ ਨੇ ਲੈ ਮੌਲਵੀ ਜੇ ਮਾਂ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਪੈਣੀ ਤੇ ਫਿਰ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਦੀ ਤਾਂ, ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਜੇ ਪਿਓ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਪੈਣੀ ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਜੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਦਾ ਤਾਂ ਫਿਰ ਪਿਓ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹਨੂੰ ਕਿਵੇਂ ਪਿਓ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਪੈ ਗਈ? ਤੇ ਮੈਂ ਫਿਰ ਤੂੰ ਥੋੜਾ ਜਗ੍ਹਾ ਟੁਰ ਪੋ। ਜੇ ਤੂੰ ਆਣਾ ਮਾਂ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਪੈ ਤੀ ਤੇ ਬਾਬੇ ਆਦਮ ਦੀ ਤਾਂ ਫਿਰ ਮਾਂ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਦਾ ਫਿਰ ਪਿਓ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਹੁਣ ਮੈਂ ਦੱਸ ਕਿੱਥੇ ਕੁ ਜਾਣਾ ਹੈ? ਅਗਾ ਟੁਰ। ਹੁਣ ਚੁੱਪ। ਉਹ ਮੈਂ ਕਮਲਿਆ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਸਾਡੇ ਰੰਗੇ ਗੁਨਾਹਗਾਰਾਂ ਨੂੰ ਆਵਾਜ਼ਾਂ ਪੈਣੀਆਂ ਨੇ, ਨਬੀਆਂ ਨੂੰ ਪੈਣੀਆਂ ਹੀ ਨਹੀਂ। ਸਾਨੂੰ ਆਵਾਜ਼ ਪੈ ਗਈ ਔਰ ਬਾਪ ਦੇ ਨਾਂ 'ਤੇ ਪੈ ਗਈ, ਹਦੀਸ ਨਬੀ ਪਾਕ ਦੀ। تو خیر امام کائنات طبیب کبریا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے باپ دا پہلا حق کی سجے کن سے آدان دینا، باپ دا دوجا حق کی گڑتی نیک بندے کو لو دوانا، باپ دا تیجا حق کی نام تے چنگا سونا رکھنا، اور نبی پاک نے باپ دا چوتھا حق ابو داؤد دے اندر، ترمذی دے اندر، نسائی دے اندر، ابن ماجہ دے اندر، مسند احمد دے اندر مومنہ دی ماں میں ثانیہ نے سرکار مدینہ نے آرڈر کیتا سی۔ نبی پاک نے فرمایا کہ جدو اللہ دے پیغمبر نے فرمایا اللہ بیٹا دے وے ان الغلام سعتان مقافعتان ان الجاریت سعتن، نبی پاک نے اللہ پتر دے وے دو بکرے کریں، دو چھترے کریں، دو بکریاں کریں، اللہ بیٹی دے وے ایک بکرا ایک بکری ایک چھترا بطور عقیقہ کریں۔ نبی پاک دی حدیث نسائی شریف دے اندر وَعَنِ ابن عباس قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقعن الحسن والحسین کبسین کبسین، نبی پاک دے جدو دو ترے پیدا ہوئے نے سرکار مدینہ نے دو دو دمبے کیتے نے، نبی پاک نے بیٹا ہوئے دو دمبے دو چھترے دو بکریاں یوم سابعہی، نبی پاک نے 7واں دن بطور عقیقہ اللہ دے دربار چے پیش کر دیں۔ ساڑھے پاکستان چے ماشاءاللہ یہ تو کٹیاں دے بھی کی کے کر دیں دیں۔ نبی پاک نے ہاں بکریاں دا کرید ہے، بکریاں دا کرید ہے۔ حضرت حسن حسین دا عقیقہ کنے کیتا ہے؟ سرکار نے۔ یہ تو پتہ لگتا بھی نانکے بھی عقیقہ کر سکتے ہیں، کیونکہ نبی پاک نانا جی سی، انہوں نے عقیقہ کیتا ہے دو تریاں دا۔ ہن تو دو تریاں نالے جا پیار ہی کونی رہ گیا لوکاں نوں، ہن تو تیاں دے دیندے نے کئی یہ جے پاکستان جے بھی سمجھو جے میں پٹھانا نوں دے دیتی مڑ کے انہوں پوچھتے ہی نہیں جا کے، وہ مڑ کے وہ بیٹی دی خبر ہی نہیں دے۔ اور نبی پاک تیاں نال اتنی اٹیچمنٹ تے اتنی محبت رکھ دے سی کہ دو ترے پیدا ہوئے نے عقیقے محمد رسول اللہ نے کیتے نے، انہاں تیاں دا خیال کرتے سی نبی پاک۔ اسی انہاں دے منن والے اسی تو بس سال بعد عید بڑھان، یہ بھی بڑا آسان ہے ساڈا، جانا آنا ہی کوئی نہیں۔ خیر امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث تو پتہ پہ لگتا ہے۔ نبی پاک نے آکھیا عقیقے بکریاں دے ہندے نے، عقیقے چھتریاں دے ہندے نے، بڑے جانوراں دا عقیقہ نہیں ہندا، گاں دا عقیقہ نہیں ہندا، اٹھ دا عقیقہ نہیں ہندا۔ جے کسی نے کیتا ہے تے صدقہ کیتا ہے، سنت تے عمل نہیں کیتا۔ حضرہ حدیث سننا مصنف الدرداق مومنہ دی ماں اما ایسا رضی اللہ تعالیٰ عنہ، انہوں نے اللہ نے پتیجہ دیتا ہے، حضرت ابو بکر صدیق نو پوترا دیتا ہے، انہوں نے بھائی عبد الرحمن نو بیٹا دیتا ہے۔ بڑے لوگاں نے آکھیا ماں جی انج کرو تسی اٹھ دا عقیقہ کرو، اٹھ دا عقیقہ کرو گے تے ثواب بھی زیادہ، کیونکہ اٹھ
उठ दी कुर्बानी अफजल है ते अकीका भी अफजल होएगा। मोमिना दी मां अम्मा जनाब हजरत ऐसा दियां ने हालत माज़ल्ला अल्लाह दी पनाह असी उठ दा अकीका करिए। हमारा रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम बिसातन नबी पाक ने ते सानू बकरियां करन दा हुक्म दिता है ते असी सुन्नत दी मुखालफत किवें कर सकने हैं। जे उठदा कीका हुंदा ते अम्मा ऐशा कर लेंदियां। सारे ने आख्या मां जी कर लो। इस ने माशाअल्लाह मौलवी जी अल्लाह ने मैनू 3 पुत्र दिते सी, आपां एक गां कीती है, 3 कीके भी भुगत गए, विचों कुर्बानी भी बच गई। ये जे कीके करते हैं, ऐ कोई कीका कूका नहीं। अच्छा कईयां नूं आखो तुसीं कीका कर लो, मौलवी जी अजे जरा हट साडा ठंडा तत्ता है। मैं खुदा को डर अल्लाह दे बंदिया, मैं अल्लाह ना करे साड़ियाँ बेटियां ने अल्लाह उन्होंने हिफाजत करे, अल्लाह लम्मियां जिंदगियां दे। मैं जे किते वड्डा ऑपरेशन होवे उत्थे डॉक्टर कोल उधार करते ने, उत्थे 70-80 हज़ार फड़ा के लगे आते हैं, तो कीके दी वारी हथ तंग फंग हो जाता। पापा तो मुसलमान आ, वो भाजी मक्के दे मुशरक भी कीका करते सी आपदे बालां दा। अबू दाऊद च लिखे है सिर्फ उन्होंने कीके करन दा तरीका है सी कि जदों बच्चा पैदा होंदा उन्हां कीका करना, जिहड़ा जानवर ज़बह करना, उहदा खून बच्चे दे सिर ते लांदे सी, टिंड करके ते बच्चे दे सिर ते की लांदे सी, खून। नबी पाक ने आख्या कीका करो तो पर आ काम ना करया करो, जिहड़ा बालां दे सिर ते खून मलदे जे, इहनूं आपां की आने झंड लावणी। ऐ 7वें दिन किन्ने काम करीदे ने, यौम साबिही मुस्तहब है। नंबर 1 अकीका करना, नंबर 2 सिर दे वाल लावना, नंबर 3 जिन्ने वाल लथे ने उनके वजन के मुताबिक चांदी सदका करना, नंबर 4 वो जड़े सिर ते टिंड की उन्हें खुशबू लाना, नंबर 5 नाम रखना, नंबर 6 खतना करना। चलो खतना लेट भी हो सकता है लेकिन ये 7वें दिन काम ने यौमा साबी। तो असी टिंडा करने और नाइया लाग देने तो कभी उनके वजन के मुताबिक चांदी भी सदका किया जे। बड़ी बाल की झंड लेंदी पवां अद्धा तोला लईए, वो वाल हो गया तोला, तो तोला चांदी रब की राह दी तुसां, सवाल ही नहीं पैदा होंदे। तो जो वाल लाइए नबी पाक ने आख्या सुन्नत खुशबू लाओ, कभी लाई खुशबू? ये प्यो का हक बनता। दसो दसो जिन्हें नहीं किया उन्हें हक अदा किया कि कोई नहीं पुत्र का हकूकुल औलाद के अंदर। ये सरकार ने दसिया है, नबी पाक ने दसिया कि झंड लावे तो जिन्ना वजन है सदका कर, टिंड ते खुशबू लगा ना। ये काम कोई नहीं करते, अपनी सारिया मर्जियां। उंज वेखो इन्होंने इंडिया के गाने लाए होने नचते पे ने, छोर होया छोर जम्या, मैं वो छोर जम्या, तुम सारे खुसरे ही बन गए, छोर तो जम्या सो जम्या। तुहाड़ियां कुड़ियां वखरी नचदियां पियां ने, डांस करदे, चंगे मुसलमान जे इवें खुशी करी दी। अकीका करो ना। कई इंज दे बंदे नूं इधर वेखो इन्नी नहीं मन मन मठियाई वंड देंदे ने, की होया? अल्लाह ने पुत्र दिता, मन 2 मन मठियाई वंड दी पूरे इलाके नूं, पर अकीका सुन्नत के मुताबिक नहीं किया। दूजे पासे इन्ने पैसे लाते हैं तो सुन्नत के मुताबिक अकीका नहीं किया। और भाई सुन्नत पे अमल करना। इमाम कायनात मुहम्मदुर रसूलुल्लाह, इमाम कायनात तबीब किबरिया मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने दसिया है, सरकार मदीना ने दसिया है। हकूके औलाद के बारे गल कर रहा वहाँ। नबी पाक ने फरमाया औलाद का हक है 7वें दिनों का अकीका करें, औलाद का हक है 7वें दिनों की झंड लाएं, औलाद का हक है कि उहदे सिर ते खुशबू लाएं, औलाद का हक तेरे जिम्मे में जिन्हें वाल उतरे ने चांदी सदका करें, औलाद का हक है कि जनाब उहदे वास्ते 7वें दिन नबी पाक ने फरमाया खतने भी कर लवें तो चंगा बेहतर आसानी हो जाए। और पाक पैगंबर मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया बैकी शरीफ च लिखा है कि तेरा हक बनता है कि जदों बच्चा तेरा थोड़ा थोड़ा बोलन लग जाए तो उन्होंने सिखाना की है। नबी पाक कहते ने ला इलाहा इल्लल्लाह, तेरे बच्चे की जबान चले तो सब तो पहला ला इलाहा इल्लल्लाह सिखाना चाहिए। तो साढ़े की सिखाते हैं वो एडा को होंगे एडा को
तो ये मंजी ते बैठा है चौधरी साहब, तो बूढ़ी चूल्हे ते उन्होंने लित्र फड़ा भी अम्मी नूं ठोक ते आ, वो पटक मारदा जा। ये माशाअल्लाह कितनी सोहनी तरबीयत करते हैं। वो अगों उन्होंने आदा भी तू आ रोड़ा लई जा अम्मी नूं ठोक, वो मां नूं जा ठोकदा। ये तरबीयत करते हैं। घर च एडी एडी LCD लगी है, एडियां LCDियां ते सारा दिन गाने चलते हैं, तरबीयत करते हैं। नबी पाक ने आख्या ला इलाहा सिखाओ। एडी को कुड़ी इन्हां दी एडी, वो कंजरी LCD ते नचदी, वो निक्की जी हिली जाती। तो मावा कही लै साडी छोरी तो जिवें विच नचदी उवें ही नच लैंदी है। मैं कोई अकल की गल कर, ये भी कोई सादत की गल है? वो निक्की जी कुड़ी नूं सारा दिन कंजरखाना विखांदे, उन्हें नचेगी ना? जे तुसीं ला इलाहा सिखांदे ते पढ़दी ना, कोई सूरत पढ़ाते तो पढ़दी ना, वो कुल वल्ला पढ़ाते तो पढ़दी ना। तुहाडा अपना माइंड कंजर वाला, तो कंजरखाना क्यों बच्चों को सिखाते हो? तुहाडी किसी तरबीयत नहीं की, बच्चों की तो करो ना, अपनी नहीं हुई, साड़ी ना हुई सही। चलो वो सहाबी सी ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा, अमर बिन सलमा फी हिजर रसूलिल्लाह, सही बुखारी। नबी पाक की तरबीयत सी ते सरकार गलत काम करन देंदे बच्चों का हुणे ही ख्याल करीदा, असीं उन्हें को नहीं वड्डे होण दे आपे सही हो जाण। ये किहड़ा काम होया? वो आंदा जदों खाना खांदा सी ना तो तगारी च मेरा हत्थ ही नहीं फिरदा सी। नबी पाक ने फड़िया, नबी पाक ने ओ या गुलाम, नबी पाक ने पुत्र इधर ध्यान कर। सरकार आंदे ने कुल भी यमीनिक कुल समिल्ला, पुत्र बिस्मिल्ला पढ़ के खाईदा है, तो सज्जे हथ नाल खाईदा है, तो आप दे सामने खाईदा। नहीं बाने बच्चे की इन्नी भी हरकत गुवारा की थी, छोटा बच्चे है ना, तो असी तो वड्डे वड्डे हो गए, सानू अजे भी नहीं विखाण दा वाला आंदा। मैं आना चलो असी तो रह गए, आपके पुत्रां तो सही करिए। हुण हदीस से आउंदा भी बिस्मिल्ला पढ़ो, विरले ही पढ़ते हैं। इन्हां के रोटी रखण दी ढेर है, शावा तुहाडे किन्ने उत्थे बिस्मिल्ला पढ़नी, वो विरला ही पढ़ता है। तो सामने आउण रोज़े आंदे ने, अपनी मसीते इफ्तारी हुंदी मौलाना इत्थे, बस किते ये दुआ करा करो कि छोलियां वाले चावल होण, बोटियां वाले ना होण। नहीं तो वो परात च बोटियां परले पासे होंदी ना, उरले का जनाब अंदरों अंदर पता नहीं की होंदा है भी बोटियां परले पासे, मैं उरले पासे हाँ। नबी पाक ने आख्या भी आपके सामने खाना है, तो बने दा की? वो बेचारा दरवेश माड़ा जा उन्होंने आदा पानी लियावी, इन्हें परात पे होए कि आपने अल्ले कर ली। वो वेंदा भी बोटियां मेरे मने से परा के बचालियां गई ने, उन्होंने नहीं पता कारीगर बंदा बैठा। ये नबी पाक का उम्मती है, सरकार का गुलाम है। चलो असी मैं तुहानूं दसना कि असी तो चलो तुसी तो हो गए साडे बेली यार दोस्त, असी मदरसे पढ़े लोग हाँ, कोई 4 दिन लाए ने कि नहीं? नबी पाक ने आख्या सज्जे हथ नाल खाओ। तुसी दसो साडे बाल ते बाल दसो, साडे तो वड्डे भी सज्जे हथ नाल नहीं खांदे, तुहाडे चों किहड़ा सज्जे हथ नाल खांदा दसो? कोई बंदा दसो कल्ला सज्जे हथ नाल। नबी पाक ने आख्या जिहड़ा खब्बा हथ है इस्तंजा करी दे इहदे नाल, ਉਹ ਖੱਬੇ ਹੱਥ ਨਾਲ ਸਤੰਜਾ ਕਰਦੇ ਜੇ ਕਿ ਨਹੀਂ? ਦੱਸਦੇ ਨਹੀਂ ਜੇ। ਹੁਣ ਨੱਕ ਨੁੱਕ 'ਚ ਵੀ ਫੇਰ ਲੈਂਦੇ ਜੇ, ਕੰਨਾਂ 'ਚ ਵੀ ਫੇਰ ਲੈਂਦੇ ਜੇ, ਤੇ ਫਿਰ ਇਹਦੇ ਨਾਲ ਰੋਟੀ ਕਿਵੇਂ ਖਾਂਦੇ ਹੋ ਜਿਹਦੇ ਨਾਲ ਸਤੰਜਾ ਕਰਦੇ ਹੋ? ਸੱਜਾ ਹੱਥ ਇੱਕ ਹੈ, ਤੇ ਉਹ ਬੰਦਾ ਵਹਾਓ ਮੇਰੇ ਰੰਗਾ ਸਮੈਤ ਮੌਲਵੀ ਜਿਹੜਾ ਇੱਕ ਹੱਥ ਨਾਲ ਖਾਂਦਾ, ਵਹਾਓ ਸੱਜੇ ਨਾਲ। ਹਾਂ ਮੈਂ ਅਰਬੀਆਂ ਨਾਲ 4 ਦਿਨ ਗੁਜ਼ਾਰੇ ਨੇ, ਕਿਸੇ ਅਰਬੀ ਨੂੰ ਤੁਸੀਂ ਖੱਬਾ ਹੱਥ ਅੱਗੇ ਲਿਆਂਦਾ ਨਹੀਂ ਵੇਖੋਗੇ, ਉਹਦਾ ਇਹ ਸਮਝੋ ਵੀ ਵੱਢਿਆ ਹੈ ਖੱਬਾ। ਕਿਉਂ? उन्होंने अपने बच्चों की बचपन से तरबीयत की है कि खब्बे हथ नाल नहीं सज्जे नाल खाईदा है। और सारे अरबी कल्ले सज्जे नाल खांदे ने, बाकी इंज बच जा कदी अगे आ जाए तो मैनू पुछ लिया जे पानी फड़न लई भी। तो साडा माशाअल्लाह भावें मेरे रंगा मौलवी होवे किते वलीमे 'च वड़िया होवे तो रोटी खा के बाहर निकले 2 हत्थां नाल खाधी हुंदी, पानी कित्थे अहीं लिबड़े हत्थ हुंदे ने, क्योंकि खाधी जो 2 हत्थां नाल है। सानू काहदा मल आंदा है? ऐसी खाना खाने रोज़। मैं गुस्ताखी माफ आवे को भाजी मेरे को फतवा ना लाया जे, तो आ रोटी खाइए ना जदों, तो माशाअल्लाह तुसीं उलमा की खिदमत करदे जे, अल्लाह तुहाडी कबूल फरमाए। अजे ना भावां अज दा खाना बड़ा सोहना पकाया, अल्लाह कबूल फरमाए। किड्डे रीझां नाल सानू खाने खुआंदे जे माशाअल्लाह। और जिन्हां भी अज दे जलसे लई मेहनत फरमाई अल्लाह कबूल फरमाए, किसी भी तरीके हिस्सा पाया अल्लाह कबूल फरमाए। हुण सानू खाना आंदा तो जे मेरे को वाह 2-4 मौलवी होवन, ये 8 साल पढ़े ने, हदीस से लिखा भी आपदे अगों खाना है, तो जे उन्होंने आखो ना हजरत जी ए तुसी पाओ, वो कहता नहीं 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 तुसी पाओ,
وہ آنے نہیں جی تسی وڈے جے تسی پاؤ تے بعد جنہیں پھر پہلا پایا نا انہیں ہی پایا باقیاں تو ویکھیا ہی ہے انہیں پھر سارا ہی پا لیا بس بھی میرے لیے آیا وہ خدا دے بندے ایڈے ایڈے وڈے ہو گئے جے تمہیں کھان دے ہی وال نہ آیا تے جنہاں دا آپ دا ہے حال انہاں دے بالاں دا کی ہوئے گا انہاں دے بچیاں دی تربیت کس طرح ہوئے گی تاں ساڑھے بال کھاندے نے تو دیکھو جناب وہ منہ نو کھانے لگے ہوندے کیونکہ پیو نے تربیت نہیں کیتی کو کھوان دا بھی وال دسو امام کائنات محمد رسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دسے آوے سرکار مدینہ نے دسے آوے آمنہ دلال نے دسے آوے کہ والدہ حقی کہ جدو تیرا بچہ کلام کرے لا الہ الا اللہ سکھاویں اور نبی پاک نے فرمایا جدو تیرا بچہ کھان پین والا بنے انہوں حلال کھواویں انہوں حرام نہ کھواویں کیونکہ حرام دے بھی بڑے اثرات انہیں نے صحیح بخاری صحیح مسلم اللہ دے نبی دا پروانہ وَأَنْ نَبِي هُرَيْرَةَ أَنَّ رَسُولَ اللَّهِ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا پروانہ حضرت ابو ہریرہ نے کہ سرکار مدینہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نواسا حضرت حسن انہوں نے کھجور پکڑیے کھجور بھی پکڑی تے کھجور بھی صدقے دی ہے ایسی صدقے دے ڈھیر تے پئی ہوئی نبی پاک نے جدو حضرت حسن نوے کیا انہاں کھجور پکڑی تے منہ چے پا لئی تے نبی پاک آدھنے حسن نو آدھنے نبی پاک آدھنے بچیا کخ ارمی بیہا ایک کھجور کٹ کے بار سٹ دے پر حسن تے بچے نے کھائی جاندے نے چبائی جاندے مسند احمد چلی خیا سرکار مدینہ کھڑے ہو گئے تے صحابہ آدھنے نبی پاک جی بچہ ہے پھر کی ہویا نبی پاک بچہ سمجھ کے غلطی اگنور نہیں سی کر دے نبی پاک کھڑے ہوئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی انگلی حضرت حسن دے منہ چے پائی کھجور کٹ کے بار سٹ چھڑیے تے سرکار مدینہ نے میرے صحابہ اے صدقے دی کھجور ہے تے اللہ نے میری آل تے صدقہ حرام کر چھڑے آئے اور میں نہیں چاہتا کہ میرے نواسے دے پیڑ دے اندر حرام چلا جاوے تے اسی دا جنہ کمانے آنے پتر کھاؤ دے بڑے ہو دے حرام کھوا ایڈا کر لیندے نے تے مڑان دے نے مولویاں کول مولوی جی چھوڑ نو کو دو بھوکا ہی مارو میں تیرے چھوڑ نو کی ہو گیا ماں ویلو جے پورا جنہ ماڑی جی گل کری دی اوڈ گلمیوں پہندہ ہے تو میں جنہوں رام کھوا کے ایڈا کیتا ہی اور دنوں جفیاں پاوے کرے حرام دا کوئی اثر نہیں ہوندہ او حرام دا بڑا اثر ہے نبی پاک نے ایویں تے نہیں کھجور کٹ لی منہ چوں اور حرام کھوا جوان کر دیو کتے سود دے پیسے کتے شراب دے پیسے کتے فیم دے پیسے کتے چرس دے پیسے کتے ٹھگی دے پیسے کتے بے ایمانی دے پیسے کوئی کسے قسم دے کوئی فراڈ دے پیسے انج دے پیسے نال اولادہ جوان کر دیو تو پھر دماں تے لے کے آؤں دیو کہ دم کرو وہ تو ہے مولوی جی گانا بڑیاں کٹ دے سکولے جاندہ رہوں ہی ہٹا آدھا ہے انہوں کو دم کرو میں پاہا جی جنہوں تو دم کیتا ہے اتھے ساڑھا دم چڑھ دا پیا یہ تھے ساڑھا دم کو نہیں اثر کر دا یہ تیرا دم کیتا ہے انہوں تو آپ ہی دم کر ساڑھے کو لگا دم کران دے ہو امام کائنات محمد الرسول اللہ امام کائنات طبیب کبریا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اولاد دے بڑے حقوق بیان کیتے نے میں تے تمہیدن شروع کیتا ہے کہ اولاد دا پہلا حق ہے بچہ پیدا ہوئے اذان سجے کان چے کہنا باپ دا حق ہے دوسرے نمبر تے گڑتی دعانا باپ دا حق ہے تیسرے نمبر تے سرکار مدینہ فرمان دینی عقیقہ کرنا باپ دا حق ہے چوتھے نمبر تے نام رکھنا باپ دا حق ہے سر تو جناب چانڈ اتارنا باپ دا حق ہے سر تے خسبو لگانا باپ دا حق ہے ختنے کروانا باپ دا حق ہے سر تے خسبو جناب سر دے والاں دے برابر چاندی صدقہ کرنا باپ دا حق ہے بچہ کلام کرے تے بولے تے چنگے تے سونے کلمے توحید دے پڑھانا باپ دا حق ہے بچہ کھان لگ جاوے تو انہوں حلال کھوانا باپ دا حق ہے تے جے جوان ہو جائے انہوں نماز پڑھانا کندہ آکے مرو اولادکم بسبیل وَضْرِبُوا عَلَيْهَا بِعَشْرٍ ابو داؤد اور 17 سالہ دا مسیطے لے کے آیا کر تے 10 سالہ دا تے ڈانگ ماریا کر
ڈانگ کون مارے؟ جڑاب بے نماز ہے، جڑاب کدی مسیتے نہیں وڑیا، تو ان دی اولاد کیویں نمازی ہوئے؟ مولانا سلمان صاحب بیان کرتے پے بے نمازاں دے بارے، نماز دی اہمیت دے بارے۔ اور میں کئی باری مثال دینا، کوئی بندہ سی نا تو مسیتے آ گیا، یہ بے نماز مسیتے نماز پڑھن تا آندے نہیں، یہ مولویاں نو چیک کرن مسیتے آندے نا۔ مسیتے آیا، اے مولوی جی مسئلہ دسیا جے، انہیں کی انہیں مولوی جی گھری بندہ کتا رکھ سکتا ہے؟ وہ مولوی ذرا میرے رنگا کھروا سی وہ ویکھی جاوے، مینوں سال پورا میں مسیتے تے کدی ویکھیا نہیں، انہوں کتے دی کیڑی ٹینشن لگی کھڑی بھی ایڈا وڈا بے نماز ہونا گناہ ہے، کفر ہے، شرک ہے، وہ انہوں گناہ نہیں لگا تے کتے والا ویکھو کیڈا گناہ پہ انہوں لگتا ہے۔ چلو منیا حدیث ہے کہ لا تدخل الملائکہ بیتن فیہ کلب ولا تصاویر، بخاری مسلم ابو داؤد نسائی ترمذی ابن ماجہ، منیا کہ جس گھر چ کتا ہوئے رحمت دا فرشتہ نہیں آندا۔ انہیں مولوی نے آخیا بھی یہ چنگا بندہ مسیتے کدی وڑیا نہیں، مسئلے کتیاں والے پوچھتے، انہیں پا جی دوبارہ پوچھو کی آخیا جے؟ انہیں مولوی جی یہ پوچھا بھی گھری بندہ کتا رکھ سکتا ہے؟ ہوئے انہیں آخیا جتھے بے نماز رہندے پے اتھے کتیاں نوں کی ہوندا پیا؟ انہیں جس گھر چ بے نماز رہندا اتھے کتا رہے گا تے کی ہوندا ہے؟ قرآن دا یسبح للہ ما فی السماوات و ما فی الارض، اللہ دا زمین تے آسمان دے دوران جو کچھ میں پیدا کیتا، نباتات کیا، جمادات کیا، حشرات کیا، حیوانات کیا، زمین دا ذرہ ذرہ کیا، پتے کیا، چرند کیا، پرند کیا، ہر ایک چیز میری تعریف، میری تحمید، میری تمجید، میری پاکی، میری تعریف کردا ہے۔ ہو سکتا ہے کتا تے میری تعریف کردا ہوئے، بے نماز تے انہیں جوگا بھی نہیں۔ انہیں تو کتے دے مسئلے پوچھنے، آپ مسیتے وڑتے نے، انہیں دے پتر کیویں نمازی بن جان؟ اکھے انہوں نے ڈانگا مارو، میں پہلے انہوں نے مار کے لیا مسیتے، پھر وہ منڈیاں نے بھی نمازی بناؤ، 7 سالہ تو مسیتے لے آؤ، لیکن گلاں لمیاں نہ ہو جان کو جے مولوی شولوی گھرے کو نہیں آؤ کوئی ماشاءاللہ۔ میں دا اگر میرا جو اترا گال بیٹھے نہ لگی جانا۔ چلو آخری بات کریے، میرے علم چ نہیں سی، حضرت تشریف لے آئے، اللہ آنا قبول فرمائے۔ تو خیر جڑی آخری بات بھی جدو پتر جوان ہو جائے انہوں نمازی بنا مسیتے لیا، کتے داڑھی دوڑی آمن لگے انہوں سمجھا پتر نبی دی سنت لوائی دی نہیں دی، سنت دے مطابق چہرہ رکھ، یہ جے مڑو ویاہ دیندے نے آپ دا چھوڑ بے دین ہوندا تے کڑیاں لبدے پھردے نے، مدرسے دی پڑھی مولوی جی ہوئے، میں مدرسے دی پڑھی ہوئے آپ دے پتر دا منہ دا ویکھ پہلا، مدرسے دی پڑھی ہوئے کلین شیپ چھلے منہ والا انہوں مدرسے دی دیو جی، اور کئی کڑیاں نال بھی زیادتی کر دنوں، وہ کسی نے مدرسے والی دے دیتی ہو کلین شیپ نو، اچھا روز وہ اپنا منہ چھل چھل کے مچھاں داڑھی تے انہوں پوچھے کرے بھی کام ٹھیک ہے، وہ جاری مدرسے بڑی چپ کر جائے بھی ویکھو ایک سنت لان دا اتو فتوہ میرے کو لین آ جاندہ بھی یہ کام ٹھیک ہے، چپ کر جائے بچاری نیک اور سی نا وہ دوجے کو دینا، پھر منہ چھل چھل کے میں آدھا تھا گھرے رتیاں گلہ لوکی کیویں کاٹ لیندے نے، اس چیزوں ویکھو انج لاتا جو خون باہر آؤ۔ میں ایک دن قصور گیا تو گڈی صحیح کر دے، میں چلو مان تو کٹنگ کرا لینے انج تو ٹائم نہیں لبدا، تو میں گیا جگہ ایک اللہ دی مرضی مولوی بیٹھا سی کرسی تے، وہ گلاں چھلاندا پیا سی، وہ مینوں نہیں سی پتا، یقین جانو مینوں نہیں سی پتا بھی یہ کیویں کر دین، اتھے آواز آوے مینوں نا، میں کرسی تے بیٹھ کے اتھے آواز کر کر، میں پتہ نہیں یہ کیڑی شے دی آواز، وہ مڑ جدوں میں دھیان کیتا نا اندے منہ تے کوئی دھاگا دھوگا سی اندے نال ایاں کھچدا سی وہ وال، تے میں بھی تاں انہاں دیاں گلاں یہی ہوندیاں، وہ ایویں ہی وہ دھاگا دھوگا فرا کے جدوں تیجی واری آیا نا تو کڑی نوں آندا بھی سنا پھر کام میں کیویں لگنا ٹھیک ہے، انہیں آؤ میری چنی پئی سر تے لے لا تے آپاں دوویں بھੈਣਾں ہی لگنیاں، کوئی شرم کر نہیں، بندہ بندہ ہوندا بڑھی بڑھی ہوندی ہے، چھلیا منہ لیا کے روز مینوں پوچھنا کیویں لگنا، انہیں چنی لے آپاں دوویں بھੈਣਾں ہی لگنیاں، اکو جہا ہی منہ ہے، فرق کوئی نہیں، عورت تے مرد دا فرق رہنا چاہیے نا۔ آدھان دے رب کائنات اپنے قرآن دے اندر اعلان فرما رہن، عرش والا مالک رحمان اعلان فرما رہے ہیں کہ یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا،
تو میں گناہگار نے اولاد دے حقوق بیان کیتے نے ابتدائی طور تے، اور میں گناہگار نے کنے حق دسے کہ بچہ پیدا ہوئے سجے کن سے آزان کہلوانا والد دا حق ہے، بچہ پیدا ہوئے گڑتی نیک بندے کو دیوانا والد دا حق ہے، بچہ پیدا ہوئے نام چنگا تے سونا رکھنا والد دا حق ہے، بچہ پیدا ہوئے ستویں دن عقیقہ کروانا بھی والد دا حق ہے، سر دی چانڈ لوانا بھی والد دا حق ہے، اودے تے خوشبو لگانا بھی والد دا حق ہے، والا دے بدلے چاندی صدقہ کرنا بھی والد دا حق ہے، اور سرکار مدینہ نے بولنے تے کلمہ توحید لا الہ الا اللہ سکھانا بھی والد دا حق ہے، تے جے بچہ روٹی کھان لگے حرام تو بچانا حلال کھوانا بھی والد دا حق ہے، اور سرکار آندے نے جدو 10 سال دا ہو جائے سختی نال نماز پڑھوانا بھی والد دا حق ہے۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین۔